الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد آمنت بالله صدق الله العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مل کے پڑھو صلاۃ قبلہ دے بکل چھاڑ کے ذرا درود و سلام دیا پھل پتیاں نچھاور کرو پڑھنا آلیاں کلیاں پڑھیا ماشاءاللہ نال تساں بھی پڑھیا ہوئے گا مینوں انج محسوس ہوندا بھی شاید وچ وچ کلیاں ہی پڑھیا ہے لیکن تساں بڑے خوبصورت لوگ بیٹھے ہو اور رل کے پڑھ لیے کنجوسی ایڈی کرنی چنگی نہیں لگتی تے علامہ صاحب تہاڈیاں تعریفاں بڑیاں کیتیاں نے ماشاءاللہ سخی لوگ بیٹھے ہو ذرا درود و سلام وار بھی سخاوت دا اظہار کرو تے پھل پتیاں جویں تسی آندیاں ویلکم کیتا نا مینوں انج درود و سلام دی پھل پتیاں نچھاور کرو تو مینوں ذرا آواز آوے بھی تسی درود شریف پڑھدے پئے ہو تے جدی آواز تھوڑی ہوے بے شک ہونٹ کلے ہلا لیا جے مینوں تاں وی نظر آ جان گے صلاۃ علامہ صاحب تسی بندے چیک کر لینے مینوں تے ایڈے پچھان نہیں انہاں دی ویکھو کیڑے کیڑے پہ پڑھدے نے بھلا گوانڈیاں والا تو نہیں کوئی آیا بیٹھا صلاۃ و سلام علیکہ یا پڑھو یا رسول اللہ وسلم علیکہ یا ساڈیاں ٹھکانوں مکانا سرکار نے ساڈیاں ٹھکانوں مکانا سرکار نے ساڈیاں ٹھکانوں مکانا سرکار نے
ڈکال مکانا سرکار نے ایک دن سانو بھی بلانا سرکار نے ایک دن سانو بھی بلانا سرکار نے ایک دن سانو بھی بلانا سر مل کے ایک دن اللہ کر جڑے پڑھنا مولا انہاں سارے دی دعا قبول کرنا ایک دن سانو بھی بلانا سرکار نے ایک دن سانو بھی بلانا سرکار نے تے رام بچ اکھیاں بچھائی رکھو بیلیا کیا کہ سبحان اللہ رام بچ اکھیاں بچھائی رکھو بیلیا آج ساڈی محفل چ آنا سرکار نے آج ساڈی محفل چ آنا سرکار نے آج ساڈی محفل چ آنا سرکار نے ساڈیاں ڈکان مکانا سرکار قابل صد احترام واجب الاحترام حضرت علامہ مولانا محمد عرفان صاحب اور جناب محترم مکرم نذیر صاحب محترم مکرم رمضان صاحب اور جملہ ارباب فکر و دانش وارثان منبر و محراب علماء کرام ذی وقار سامعین اج دی نورانی وجدانی ایمانی محفل سعید بسلسلہ محبت مصطفیٰ عشق مصطفیٰ محبت مکین گنبد خضرا سرزمین فیصل آباد اور سرزمین رحمان آباد تے انعقاد پذیر ہے دعا کرنا یا اللہ جڑے پنڈال وچ بیٹھے نے او تے بیٹھے نے جڑے سجے کھبے کھڑے نے لوگ تے انہاں دے کہہ دی آوازاں سانوں اس طرف پیاں کردیاں نے مولا انہاں نوں گھروں سردی وچ تو اٹھایا ہے توفیق عطا فرما کے پنڈال دے اندر بیٹھ کے اس محفل پاک دا کما حق ہو ثواب حاصل کرن اور اللہ کریم اگے دعا کرنا باری تعالیٰ اس محفل پاک دور و نزدیک تو آن والے مہمانان گرامی قدر جتنے بھی تشریف لے آئے انہاں دا سردی وچ آنا اس محفل پاک نو سجانا محفل پاک وچ بیٹھنا اس نو ریاکاری تو محفوظ رکھ دے ہویاں للہیت اور اخلاص نال معمور فرما دیں اچھی آکھو آمین اینج نہیں بلند آواز نال آکھو آمین ایک واری پھر ہے جڑے سجے کھبے چپ کر کے بیٹھے نے ہاتھ چوک کے آکھو آمین اے جڑے نکر چ منڈے بیٹھے نے انہاں تو مینوں خطرہ محسوس ہوندا تھوڑا تھوڑا نیڑے آ جاؤ تسی وچ نال گپ شپ پہ لاندے ہو تے نال تساں خطاب پہ سن دے آخری حاضری ہے تے روند نہیں چلنا تساں رل کے بہنا ہے تے دھیان بھی کرنا ہے توجہ بھی کرنی ہے درود و سلام بھی پڑھنا ہے گل کوئی چنگی لگ جائے تے سبحان اللہ دی چھل بھی آنی چاہیے حضرات ذی وقار اللہ کریم نے فرمایا لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر فرمایا لا اقسم بہذا البلد فرمایا قسم اس شہر دی قسم اس شہر دی ہاذا یہ اشارہ ہے ہاذا یہ بلد شہر مکے دا نام نہیں لیا اس شہر دی باری تعالیٰ
کس شہر دی چونکہ یہ صورت مکی ہے مکے دا نام نہیں لیا اشارہ کر دیتا چونکہ مکی ہے تو مکے شہر دی گل ہے مولا قسم بیان کرن دیاں بہت ساریاں وجوہات ریزنز میرے ذہن چاندیاں نے اتنے کعبۃ اللہ ہے زمزم میں صفا مروہ ہے بہت سارے متبرک مقامات نے اللہ فرماندا نہیں وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا سونیا قسم دی وجہ تے وے کہ سونیا تو اس شہر وچ تشریف فرمائے سونیا تیرا پتہ اس شہر دا ہے آواز کھولے مائکن کھولے سونیا تیرا ایڈریس اس شہر دا ہے میں تے محبوب دیاں گلیاں دی قسم پہ بیان کرنا تہاڈی آواز نہیں پی آندی جس محبت نال بیٹھے ہو نا انی سردی وچ اونے ذوق نال ذرا سبحان اللہ دی آواز آئے فرمایا سونیا میں تے تیرے کوچے دیاں قسماں پہ بیان کرنا اے دا مدعا مقصد ہے وے سونیا انہاں گلیاں وچ تو خرام ناز کرنا ہے انہاں گلیاں وچ تو چلنا ہے میں تے بس تیری ٹوری دیاں گلاں کرنا میں تے تیرے چلن دے انداز بیان پیا کرنا محبوبہ چونکہ تیری سکونت ایتھے وے سونیا تیری رہائش ایتھے وے چونکہ تیرا پتہ ایتھے دا ہے چونکہ مکے دیاں گلیاں اے مٹی اے دھرتی چونکہ تیرے قدماں نوں چومدی ہے تیرے تلیاں تے بوسے لیندی ہے کیونکہ مکے دیاں فضاواں تے ہواواں سونیا تیرے جسم نال مس ہو کے گزردیاں کیونکہ مکے دیاں فضاواں محبوبہ تیرے جسم نال مس ہو کے معطر ہو کے خوشبو والیاں ہو کے جب پورے مکے دیاں فضاواں نو معطر کر دیاں نے سونیا اس واسطے یہ دا مطلب انج سمجھ لو کہ محبوبہ میں اس لیے قسم پہ بیان کرنا کہ تو اس مکے شہر وچ موجود ہے یہ دا ترجمہ انج سمجھ لو کہ محبوبہ میں پھر اس مکے دی قسم نہیں بیان کرنی جب تو مکے چوں رخصت ہو جائے گا علماء نے کہ دا یہ بھی ترجمہ کیتا کہ سونیا جب تو ایتھوں رخصت ہو جائے گا تو پھر قسم نہیں قسم ہے ہی تیری وجہ دے نال کہ انج کہہ لو سونیا تو ہی مکے وچ ہوویں تے میں مکے دی قسم نہ بیان کراں اچھی آکھو ادھر والے آؤ آخری لائن والے ذرا سبحان اللہ آکھو نا مراقبہ توڑو یار میرے نال رل جاؤ میں لمبا انشاءاللہ تعالی میں تہاڈا امتحان نہیں لواں گا ویسے تساں مینوں جڑا ٹائم دتا سی میں پورے ٹائم تے تہاڈے کول پہنچ گیا مینوں آکھیا 10:30 بجے تک تسی پہنچ جانا 10:30 تہاڈا خطاب شروع کر دینا وقت دے پابند لوگ بیٹھے ہو ماشاءاللہ پر انی ٹھنڈ وچ بندہ سبحان اللہ گج وج کے آکھے تے لطف تے خطیب نوں خطاب کردا پھر آندا ہے تے مراقبے وچ بیٹھی رہے درباراں تے جا کے محفلاں وچ جو خطیب خطاب کردا ہوے تے پھر بندہ تون سٹ کے اوتوں کھونڈ کٹ کے سونا نہیں لگتا ایک کام داتا صاحب جا کے کریں گے سلطان باہو صاحب کریں گے بابا فرید الدین گنجے شکر دے دربار تے کریں گے ہن جے شہزاد بدر شاہ نوں بلایا تے مدینے والے دیاں ہن گلاں کرنیاں نے گلاں تے سبحان اللہ آکھنا ہے کچھ میں پڑھنا ہے تساں سننا ہے کچھ تسی پڑھنا میں سننا ہے اس واسطے کہ جانے کائنات دیاں گلاں نے شانے کائنات دیاں گلاں نے صدر کائنات دیاں گلاں نے مصدر کائنات دیاں گلاں نے روح کائنات دیاں گلاں نے مقصود کائنات دیاں گلاں نے مطلوب کائنات دیاں گلاں نے محبوب کائنات دیاں گلاں نے ارے بزم حسینہ نے عالم دے تاجدار دا تذکرہ ہوئے تے بندہ چپ کر کے گونگا بیٹھا ہوئے تے بدر شاہ نو محبت دی سمجھ نہیں آندی اللہ فرماندا ہے جنہ دھرتی چ جداں گلیاں تے مٹی نو تیریاں تلیاں لگدیاں نے میں تے اودیاں قسماں پہ بیان کر دیا محلہ رحمان آباد والے اللہ تہاڈی محبت نو سلامت رکھے بس یہ ہوئی جاندا سا تساں ہن بولنا شروع ہو گئے تساں سبحان اللہ ماشاءاللہ کہنا شروع کر دیتا ہے تہاڈے بہن دا انداز دسدا خطاب سنن واسطے تساں ذہنی طور تے تیار ہو گئے ہو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد مان محبت مصطفی دا چشمہ لاؤ یار دیاں اداواں نو ادا بناؤ رب کائنات مصطفی دیاں اداواں دیاں گلاں قرآن وچ رکھدا ہے محبوب دی چوری دیاں گلاں قرآن وچ رکھدا ہے محبوب دے چلن دا انداز قرآن وچ رکھدا ہے اللہ نو مکہ سونا لگدا ہے اس واسطے کہ مکے وچ یار چلدا ہے محبوب خیرام میں ناز کردا ہے اے دا مطلب اے وے کیونکہ مکے دی قسم اس لئیے کہ مکے وچ یار چلدا ہے مکے وچ یار دا گھر ہے یار دا ڈیرا ہے یار دی سکونت ہے تے پھر مانا اے بنیا سونیا جے تو مکے وچ تے مکے دی
قسم مدینے ٹر جائے گا تے مدینے دیاں قسماں بیان کرنا ہاتھ چوکے آکھو نا ایک بار سبحان اللہ ہاں تو مکے وچ مکے دیاں قسماں نے مدینے وچ ہوے گا میں مدینے دیاں قسماں بیان پیا کرنا کیونکہ انت حلم بہذا البلد اللہ فرماندا سونیا تیری وجہ تیرے رہن دی وجہ تیری رہائش دی وجہ تیری سکونت دی وجہ تیری وجہ سونیا چونکہ اس قسم دی ریزن تو ہے تیرا سراپا ہے تیری ذات ہے ہن میں گلاں اے پیا کرنا کہ میرے محبوب دیاں اداواں رب کائنات قرآن اندر رکھیاں کدی چہرے دیاں قسماں کدی زلفاں دیاں قسماں کدی ہتھاں دیاں قسماں کدی محبوب دے چادر اوڑھن دیاں گلاں اللہ فرماندا یا ایھا المدثر اینی ہاتھ ایتھے رکھ کے سبحان اللہ خدا ماشاءاللہ دل نو ٹھنڈ پے گئی جدوں بندہ کمبل چوں ہاتھ کڈ کے سبحان اللہ آکھے تے خطاب کرنا دل کردا ہے اللہ نے قرآن اندر یار دیاں اداواں بیان کیتیاں بولو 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 قرآن اندر یہ تو نذیر صاحب نو پوچھو نا جنہاں نو رات نیند نہیں ہوندی اس واسطے گنبد خضرا دے مکین کول جانا ہے یہ تے علامہ عرفان صاحب نو پوچھو نا یہ تے رمضان صاحب نو پوچھو نا جنہاں نے ہزاروں روپیہ لگا کے یہ علامہ صاحب کہندے سن بھئی میں آکھیا چھوٹی محفل کرا لی ہے انہاں آکھیا عشق مصطفیٰ وچ دل وڈے رکھی دے نے محبت مصطفیٰ دا اعلان انج ہوے عشق مصطفیٰ دا اعلان انج ہوے اللہ تے قرآن اندر یار دیاں ہتھاں دیاں گلاں پیراں دیاں گلاں کمبل دیاں گلاں سونے دے چہرے دیاں گلاں زلفاں دیاں گلاں کتے فرمائے والضحیٰ چہرے دی قسم کتے فرمائے واللیل اذا سجا زلفاں دی قسم کتے فرمائے ید اللہ فوق ایدیہم اللہ فرمائے ہتھاں دیاں گلاں کتے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما محبوب دے ہتھاں دیاں گلاں کتے یا ایھا المدثر یا ایھا المزمل لو کتے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین کتے علم نشرح لکا صدرہ کا تے پھر جدو بندہ مکینے گنبد خضرا دی بارگاہ وچ جان والا ہوئے تے شایان شان طریقے نالی اے نعرہ تکبیر سجدہ ہے نعرہ رسالت حضرات دی وقار جدو عمرہ کرنے والے علامہ صاحب جان کے یا تساں جڑے بندے عمرہ کرنے جاندے ہو سی عمرہ کرنے جاندے ہو یار دیاں اداواں نو ادا اپنانا ہے کتے آدم صفی اللہ دی ادا اپنانی ہے کتے ابراہیم خلیل اللہ علی نبی نو علیہ الصلوۃ والسلام دی ادا نو اپنانا ہے عمرہ سارے دا سارا محبوباں دیاں اداواں دا نا ہے عمرہ سارے دا سارا یاراں دے انداز دیاں گلاں کرنیاں نے حج سارے دا سارا میرے مصطفیٰ تے میرے مصطفیٰ تو پہلے جننے بھی رب دے محبوب بندے نے اونا دیاں اداواں دا نا عبادت ہے اس عبادت دا نا عمرہ ہے اس عبادت دا نا حج ہے مسند ابو یعلا دی حدیث پاک ہے حدیث نمبر 7231 ہے سب تو پہلے احرام تو گل کرنے ہیں دو ان سلیاں چادراں کی دوڑ سلائی جڑیاں سی پہن دیاں ایک تہبت بند لینے ہیں ایک اتوں دی چادر سفید رنگ دی لے لینے ہیں آؤ پوچھئے کتب حدیث تو آؤ پوچھئے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی والی زبان چوں یہ زبان اللہ قرآن اندر آخدا ہے اللہ فرماندا سونیو اے بولی تیری نہیں بلکہ بولی رب دی بولی ہے اے جدوں تو بولنا ہے اپنی بولی نہیں بولنا سونیا تو رب دی بولی بولنا ہے تیرا بولنا رب دا بولنا ہے رب دی مرضی تو بغیر بولدا نہیں آؤ پھر مصطفیٰ دی بولی نو پوچھنے حدیث پاک کے جاندا ہے امام الانبیاء دے غلاموں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت موسیٰ کلیم اللہ سمیت 70 نبیاں نے احرام بنیا تے کعبۃ اللہ نے 70 نبیاں نے کنے نبی بیٹھے ہو اکھاں بند کر کے تے چمکا کے تے انج نہ ہوے بھی مینوں تسی کدی اکھاں بند کر کے اداواں وکھاؤ تے کلی کھول کے نبی دی محفل وچ بیٹھنا ہے تے پھر اکھاں کھلیاں ہی ہونیاں چاہیے اونچی آکھو سبحان اللہ
ਮੈਨੂੰ ਤੁਹਾਡਾ ਤਰੀਕਾ ਪਿਆ ਦੱਸਦਾ ਤੁਸੀਂ ਖਿਤਾਬ ਸੁਣਨ ਦੇ ਵਿੱਚ ਬੰਦੇ ਮੂਡ 'ਚ ਨਹੀਂ ਥੋੜੇ ਜਿਹਾ ਜਾਗ ਪੈਂਦੇ ਹੋ ਫਿਰ ਸੌ ਜਾਂਦੇ ਹੋ 70 ਨਬੀਆਂ ਨੇ ਇਹ ਦੋ ਚਾਦਰਾਂ ਜਿਹੜੀਆਂ ਸਫੇਦ ਰੰਗ ਦੀਆਂ ਰੰਗ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਨਹੀਂ ਰੰਗ ਉਹ ਵੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦੇ ਯਾਰਾਂ ਵਾਲਾ ਹੈ ਚਾਦਰਾਂ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀਆਂ ਨਹੀਂ ਚਾਦਰਾਂ ਰੱਬ ਦੇ ਯਾਰਾਂ ਵਾਲੀਆਂ ਅਸੀਂ ਜਦੋਂ ਪਾ ਕੇ ਜਾਣੀਆਂ ਨੇ ਨਾ ihram बनना है ना उस ihram की कैफियत जदों इमाम लंबिया दे गुलाम पूछियां मेरे मुस्तफा तो कैफियत पूछी कंडीशन पूछी मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मकाम रूहा तो लोगो जड़ा पथरेली जमीन है ना उथों मूसा कलीमुल्लाह अला नबीना व अलैहिस्सलातु वस्सलाम चलदे हुए काबतुल्लाह वाला कुतुब हदीस अंदर आंदा है और मुस्नद अबू जाला दे अंदर एक जगह नहीं बहुत सारी जगह ते रिवायात मौजूद ने अहादीस दी किताबां दे अंदर चीज़ां मौजूद ने तफसील दे नाल किसे जगह ते आंदा है कि मेरे नबी फरमाया मैं देखिया कलीमुल्लाह नबी सुरख रंग दे ऊंट ते काबतुल्लाह वाल सफेद रंग दियां चादरां पहन के पे आंदे ने सफेद रंग दे ihram चादरों ihram बन के जेबे तन फरमा के आप पे तशरीफ ले आंदे ने किसे जगह ते लिखा नंगे पैर मेरे मुस्तफा फरमाया मैं कलीमुल्लाह नु वेख्या नंगे पैर ओ जनाब ओ पत्थर वाली जमीन तो मकाम रूहा तो काबतुल्लाह वाल पे आंदे ने मेरे मुस्तफा करीम इमामुल अंबिया ने जदों 70 नबियां दा अंदाज लोकां नु कायनात दे सहाबा नु दसिया फिर मेरे मुस्तफा ने इस सफेद चादरां नु बड़ा पसंद फरमाया मेरे नबी ने उम्मत मुहम्मदिया वास्ते अपनी उम्मत वास्ते लाजिम करार दिता फरमाया जदों उमरा करने वास्ते आना है ना ये जड़ियां सफेद चादरां तो ने एक तहबंद दे तौर ते एक दूजी जड़ी उत्तों दी चादर लैनी है जिस्म ढकण वास्ते फरमाया ए होई दो चादरां लैनियां ने इस वास्ते कि अल्लाह दे नेकां बंदियां दी अदावां ने अल्लाह दे नेक बंदियां दी सीरत है उन्हां दा किरदार है उन्हां दा अमल है इस वास्ते कि नेकां बंदियां दा अमल रब पसंद करदा तुसां भी इस अमल नाल प्यार करके आउणा है तुहानू पता लग जाए कि काबतुल्लाह मुल्कों दूरों सरकता गरब शमाल दा जनूब आण वाले हो मक्कातुल मुकर्रमा आण वाले हो इबादत खुदा दी होवेगी मुहब्बत मुस्तफा दी होवेगी इबादत खुदा दी होवेगी मुहब्बत मुस्तफा दी होवेगी इन्हां नेकां लोकां दियां अदावां नूं अपनाना है इन्हां नाल प्यार करना है हुण भावें अरबी होवे तवज्जो चाहना मैसेज देना चाहना पैगाम देना चाहना इत्थे असीं पाकिस्तान दे अंदर कोई नाज़िम है कोई चौधरी है कोई काउंसलर है कोई वडेरा है कोई खतीब है कोई अदीब है कोई फसीह है कोई बलीग है अल्लाह दे नबी फरमाया सफेद चादरां दो सारियां मैं कहा मौला बंदा बड़ा अमीर है इहदियां कोठियां ने दे बंगले ने लैंड क्रूज़र तो बगैर सफर नहीं करता मेरे को बड़ा पैसा है रंग बिरंगे कपड़े पा के सिले हुए आ जाए मेरे मुस्तफा दी शरीयत हुक्म देंदी है अल्लाह दा कुरान आखदा लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसनह इंज नहीं ढिल्ली नहीं उच्ची सुभान अल्लाह अल्लाह दा कुरान सुनना ले लारा किताब सुनना लियो मंबा नूर हिदायत सुनने वाले हो सच्ची ते सुच्ची किताब सुनने वाले हो अल्लाह दा कुरान आखदा है रसूल दी जिंदगी तुहाडे वास्ते बेहतरीन नमूना है मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी वेखी मेरे आका फरमाया जिवें आदम सफीउल्लाह दो चादरों बगैर छिलियां पा के आए जिवें इब्राहिम खलीलुल्लाह बगैर छिलियां होईयां दो चादरां सफेद रंग दियां पा के आए पाकिस्तानियों तुसीं भी हो पा के आउणियां ने इत्थे नहीं वेखिया जाएगा कोई अरबी आया है कोई अजमी आया है कोई बड़ा आया है कोई छोटा आया है कोई अमीर आया है कोई वजीर आया है या कोई फकीर आया है या कोई आलिम अल्लामा आया है या मुहद्दिस आया है सारियां ने इक्को जइयां दो सफेद चादरां पा के आउणियां ने ताकि लोकां नूं पता लग जाए ए इस्लाम दे मनण वाले ने इन्हां दे अंदर इत्तेहाद नजर आ रहा है इन्हां अंदर इत्तेफाक नजर आ रहा है इन्हां अंदर यूनिटी नजर आ रही है यगानगत नजर आ रही है अखुवत नजर आ रही है मुहब्बत दा दर्स आ रहा है ये लोकां नूं ए नहीं दसदे कि असीं मुसलमान आपस के अंदर दुश्मन आपस च लड़ते हैं इल्ला माशाअल्लाह हुण ते एक एक मसलक दे अंदर एक एक मकतबा फिक्र दे अंदर 100 ज़हन रखने वाले लोग ने 100 इदारे बन गए 100 मसला बन गई एक एक मकतबा फिक्र दे अंदर मैं मुख्तलिफ मसालिक की गल नहीं पिया करता मकातबे फिक्र की गल नहीं पिया करता हुण ते हर मसलक दे अंदर वक्री मस्जिद बना के वक्रे रंग का ऐलान हो रहा है वक्रे ज़हन का ऐलान हो रहा है कोई वक्री दुकान
دکان پا کے بیٹھا ہے، کوئی شان مولا علی دی دکان پا کے بیٹھا ہے، کوئی شان صدیق اکبر دی شان دی دکان پا کے بیٹھا ہے، کوئی کلی کسے ایک دی شان دی دکان پا کے بیٹھا ہے، کوئی کلی ازواج دیاں گلاں کری جاندا ہے، کوئی کلی اولاد دیاں گلاں کری جاندا ہے، کوئی کلے اصحاب دیاں گلاں کری جاندا ہے۔ میرے مصطفیٰ نے دو انسلیاں چادراں دا حکم دے کے لوکاں نوں دسیا کہ تسی اتحاد دا پیغام دینا ہے، تسی دسنا ہے ایک ہاں مسلم، ایک ہاں مسلم، حرم کی پاسبانی کے لیے ایک ہاں مسلم، ایک ہاں مسلم، حرم کی پاسبانی کے لیے ایک ہاں مسلم، حرم کی پاسبانی کے لیے۔ علامہ فرمایا، علامہ اقبال قلندر لاہوری اگلی گل کہ نیل کے ساحل سے لے کر، نیل کے ساحل سے لے کے کعب خاکے کاشگر، نیل کے ساحل سے لے کے، نیل کے ساحل سے لے کے، نیل کے رحمان آباد والے نیل دا ساحل کتھے تے کاشگر دی خاک کتھے، او چین دیاں مغربی سرحداں تے کاشگر دی خاک۔ علامہ اقبال نے آکھیا ایک ایسا مسلمان بن جا جس نیل دے ساحل تو لے کے کاشگر دی خاک تک پتہ لگے کہ محمد عربی دے جھنڈے تھلے سارے دے سارے انما المؤمنون اخوہ دا نظارہ پہ آندا ہے۔ المسلم اخو المسلم دا نظارہ پیش پہ کر دے کیا کہنا سبحان اللہ۔ آج تو بعد میسج لے کے جانا ہے کہ اسی پاکستان ہوئے یا عرب ہوئے یا کعبۃ اللہ ہوئے، جتھے بھی ہیں اسی سارے مسلمان آپس وچ ویر ویراں بولا، برادریزم نہیں، برادریزم نہیں اور رنگزم نہیں، بلکہ اسی سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا لے۔ توجہ ہے بھائی، بولو نا، اسی سارے ایک کلمہ پڑھنا لیا۔ فرمایا نا بتانے رنگ و خون کو توڑ کے ملت میں گم ہو جا۔ علامہ اقبال نے فرمایا بتانے رنگ و خون کو توڑ کے ملت میں گم ہو جا، نہ تو رانی رہے نہ افغانی نہ ایرانی، پاکستانی اے لیبل سارے اتار دے، ایرانی افغانی نہیں، تیری کوئی باؤنڈری وال نہیں، تیری کوئی سرحد نہیں۔ علامہ نے آکھا المسلم اخو المسلم دا یہ ترجمہ کیتا نا، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا دا ترجمہ کیتا نا کہ سارے آپس اتفاق نہ رہو۔ اور اے ہوئی جڑیاں دو چادراں بغیر سلیاں پا کے جانیاں نا، پاویں حبشے دے کالے رنگ دے جان، پاویں مصری جان، پاویں ایرانی جان، پاویں عراقی جان، کعبۃ اللہ دے جدوں پھیرے لاندے نے نا، وہ سارے دے سارے کہندے نے کہ لوگو ویکھو تے ساری محمد عربی دے سارے ایکو جے غلام ترے جاندے نے۔ ہائے ہائے حشر دے میدان دا نقشہ ہے، بولو حشر دے میدان دا، قبراں چوں نکلن گے تے بے لباس ہون گے، بولو قبراں چوں نکلن گے تے بے لباس ہون گے، پھر اگے ساریاں دا ایکو ہی رنگ و ٹنگ ہوے گا۔ ایتھے ساریاں دا رنگ ٹھنگ اس کیفیت نال گل پیا کرنا جدوں کعبۃ اللہ دے احرام بن کے جانا ہے نا، میرے مصطفیٰ فرمایا نیکاں لوکاں دی ادا نو ادا اپنانا ہے۔ احرام بنن والےو اودوں ذہن وچ رکھنا ہے کہ آدم صفی اللہ تو لے کے میرے مصطفیٰ تک یہ سارے نے دو چادراں پائیاں نے، مصطفیٰ نے انہاں دیاں اداواں اپنان دا حکم دیتا ہے۔ بولو نا، جدو حرام بننا ہے ادو اس واسطے ساری نیت رکھ کے جانی ہے اسی نیکاں لوکاں دیاں اداواں نو ادا پہ کرنے ہیں۔ اگے چلو یار، اگے چلو، پھر ایک تلبیہ ہے، ایک آواز ہے جن بخاری شریف نے لوکاں دے اگے رکھیا، صحاح ستہ دی کتاب بخاری شریف، امام الانبیاء مدینے دے تاجدار نے اے بولی اے نغمہ لوکاں نو سنایا، لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک۔ اللہ کرے دعا قبول ہو جائے۔ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ سلطان باہو رحمت اللہ نے آکھیا دل دریا سوکھی ہو جائے، خوش ہو جائے،
دل دریا سمندرا نظیر صاحب ہی دس سکتے ہیں، علامہ عرفان صاحب ہی دس سکتے ہیں انہاں دے دلاں دی کیفیت یار رب جاندا یا یہ جاندے نے سانو تے نہیں نہ پتا کسے دل دی گل بولو نا تے جڑے بندے ایتھے بیٹھے نے بعض دفعہ انج بھی ہو جاندا بھی بندہ کوئی عمرے تے جاندا ہوئے تے دوجا خوش ہو کے دعا کردا نال رش کردا کہندا مولا اے چلدا تے سانو بھی لے جائیں تے وچ بھائی ایک دو اداں دے بھی بیٹھے یا اللہ انہاں دا جہاز وچ ہی ڈگ جاوے سانو تو حج کرا دے بولو نا جڑے بندے ہوندے نا بھی محلے 'چ کوئی گڈی لے کے نویں آوے تو کہندا یار اے راتی نہ گڈی تے کوئی کم پانا ضرور ہے گڈی نویں چلنی نہیں چاہیے سانو لبے نہ لبے اے دی رکے لازمی سلطان باہو رحمت اللہ علیہ نے فرمایا دل دریا سمندرا ڈوگے سمندرا ڈوگے ڈوگے مولوی کوئی بھی دنیا تے نہ رہ جاندا اسی کہن تے کہندے ہیں مولوی بڑے سوکھے ہوندے نے دیکھو گڈیاں تے پھردے نے جمعرات روٹیاں انیاں حلوا انہاں دینا کس نے بھی نہیں گلاں سارے نے کری جانیاں کلا مولوی جانے تقریر جانے سپیکر جانے اسی تے ایک واری ہاتھ چوکے دوواں سکینٹاں بعد تھک جانے ہیں وہ کہندے اے بھی کوئی تقریر ہے ہاتھ اتے کر لو تھلے کر لو میں کیا خطاب کرنے والا کر لوے کچھ نہیں ہوندا کتے تیری شہادت نہ ہو جائے ہاتھ چکو نظر پتہ لگے جیڑا دل دا محرم باہو جیڑا پڑھو جیڑا دل دا محرم باہو جیڑا دل دا محرم باہو جیڑا دل دا محرم باہو تے سویو رب بشانے ہو
احرام پا لیا اج تو عمرہ شروع ہویا تھکنا نہیں تو عشاء ویلے مینوں ٹائم دینا سی ایڈا تھکنا نہیں تے اتھوں اٹھ کے ورلا ویلے ویلے کر کے اتھوں باہر نو انج ٹمکنا بھی نہیں ذرا دھیان میرا کرنا عمرہ شروع ہویا میں جلدی جلدی عمرہ کروا دینا اوتھے بھی ایڈا ٹائم نہیں لگدا ہے آج اوتھے راج جہاز وچ ہی انہاں احرام پوا دینا اتھوں انہاں پا کے جانا ویسے جاندے بندہ سیدھا جاوے گھنٹے ڈیڑھ گھنٹے عمرہ ہو جاندا بولو نا ٹائم ایک عمرے تے نہیں لگدا تے تساں ویسے دل چھڈی بیٹھے ہو اچھا جدو لبیک اللہم لبیک اے جڑا تلبیہ ہے حدیث پاک نو پوچھیے آقا علیہ الصلوۃ والسلام نو پوچھیے مستدرک امام حاکم دے اندر ہے اللہ فرمایا میرے خلیل کعبہ بنا لے سونیا ہن ایک اعلان کرنا ہے یا اللہ کی اعلان کرنا ہے سورۃ الحج وَأَذِّن فِي النَّاسِ وَأَذِّن فِي النَّاسِ بالحج فرمایا اعلان کر دے حج واسطے انہاں لوکاں نو پنجابی وچ حضرات ایک ضروری اعلان سماعت فرماؤ اللہ مینوں حکم دیتا ہے میں رب دا پیغام تانوں پیا دینا تواڈے تے حج فرض ہو گیا ہے اللہ دا اے پیغام قبول کر لو اے اعلان کرنا سی سورۃ الحج کھولو نا میں اشارہ دے کے جلدی جلدی جانا ہے وقت نہیں اچھا اللہ آکھا اعلان کر نبی آکھا سونیا اعلان ایتھے کرنا کھلو کہ جبل ابو قبیس تے سنے گا کون اللہ فرمایا سونیا اعلان تو کرنا ہے جبل ابو قبیس تے کھڑے ہو کے اعلان تو کرنا ہے پیغام میرا دینا ہے سونیا اے نہ سوچ تیری آواز ماما دیاں پتنا وچ جڑے بچے ہون گے انہاں تک بھی پہنچے گے تے اپنے باپاں دے پشتاں وچ جڑے ہون گے انہاں تک بھی تیرا سنیا پہنچا نبی کھلوتے پھر جبل ابو قبیس سے مستدرک امام حاکم اور مختلف اور دیگر کتب حدیث کے اندر روایت موجود ہے آپ نے کھلو کے اعلان کیتا اس اعلان دے بدلے وچ اے جڑی بخاری تے حدیث پاک میں کوٹ کیتی نا اللہم لبیک لبیک اللہم لبیک یا اللہ سی حاضر ویکھی حدیث پاک تو بھی کنا کنا پھر اگوں لبیک آکھے بولو امام الانبیاء دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے جبل ابو قبیس تے کھلو کے اعلان کیتا حضرات ایک ضروری اعلان سماعت فرما سورۃ الحج نے انہوں ایکسپلین کیتا تو اڈے تے حج فرض ہو گیا ہے انہوں اتھے کھلوتے ود آؤٹ مائک اعلان کیتا الیکٹرونک میڈیا دا دور نہیں کیبل دا دور نہیں سوشل میڈیا دا دور نہیں انٹرنیٹ دا دور نہیں مائک نہیں سپیکر نہیں لاؤڈ سپیکر نہیں لیکن نبوت دی شان ایسی ہے رسالت دی آواز ایسی ہے اللہ دی قدرت دی تجلی ایسی ہے اللہ کریم بغیر اس مادی ریسورسز سے جدو چاہوے پیغمبر خلیل اللہ دی آواز کلی شرق تو غرب نہیں شمال تو جنوب تک نہیں آنکھوں کے بدر شاہ کتھوں تک آواز گئی سنو کتب حدیث جاندے اللہ دا نبی جدو کھلو کے اعلان فرمایا نا آسمانہ تو لے کے زمینہ تک آواز پیغمبر خلیل اللہ دی پہنچی مشرق تو مغرب تک پہنچی شمال تو جنوب تک پہنچی ساری مخلوقات تک پہنچی نہیں اپنے دل نو ذرا منور کر تے جملے سن یار یہ آواز کتھوں تک پہنچی شجر و حجر تک آواز پہنچی شجر و حجر تک آواز پہنچی تے ٹیلیاں تے پتھراں تک آواز پہنچی خلیل اللہ نے آواز دی تے پوری کائنات نے یک بارگی لبیک دا نعرہ اور پتہ لگ گیا جے لبیک والے کتھوں آئے یا کو سبحان اللہ اچھا ویچ بدنے سوچی پہنے پیغمبر خلیل اللہ نے آواز ماری درختان نے بھی لبیک آکھیا پتھران نے لبیک آکھیا انسانہ لبیک آکھیا آسمانہ والی مخلوقات لبیک آکھیا زمینہ والے آکھیا ٹیلے آکھیا پتھران آکھیا کنے جنی واری آکھیا انہوں انہی واری حج دی اجازت عطا ہو گئی آئے جنی واری لبیک آکھیا جنی واری میرے مصطفیٰ نو انداز بڑا چنگا لگا جننے نبی ہے جننے رسول ہے تلبیہ کہندے ہوئے میرے مصطفیٰ آکھیا میری امت بھی ساری این جی تلبیہ آکھے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک جلدی نہ لے کے چلنا یار جس ویلے امام الانبیاء دے غلام احرام بن لینا تلبیہ کھڑا طواف دیواری آگی 7 چکر لانے نے ستہ دی حدیثاں دستیاں نے آدم پیغمبر نے 7 چکر لائے 6 نہیں لانے 5 نہیں لانے 8 بھی نہیں کرنے 7 کیوں لانے یاراں دیاں اداواں نو اداواں اپنانا ہے احرام تا بننا سونے دے سونے آنے احرام انج بننے ہیں بولو نا تلبیہ کیوں آکھنا ہے اللہ دے نیکاں بندیاں نے انج تلبیہ آکھیا ہے 4000 سال پہلے آج تو 4000 سال پہلے ابراہیم نبی نے اعلان کیتا اعلان دے
الائی جنہیں بخاری شریف نے کوٹ کیتا جدو اوتھے لبیک اللہم لبیک دیا صدامہ لاویں گا نا تصور وچ رکھی اے تے تیری اونا بندیاں دی آوازاں نال آواز پہ میچ کر دی ہے جدو خلیل اللہ نے اعلان کیتا ہے تے پوری کائنات وچ لبیک لبیک دیا صدامہ آئیاں ہون گیاں کائنات دا نظارہ کیسا حضرات دی وقار جو طواف کرنا ہے احرام باندھ لیا تلبیاں پڑھ دیا جو سب سے پہلے طواف شروع کرنا ہے جا کے کعبۃ اللہ دا طواف کرنا ہے آدم صفی اللہ نبی نے 7 پھیرے لائے ابراہیم خلیل اللہ نبی نے 7 چکر لائے نبیاں رسولہ نے 7 چکر لائے تیرے تے میرے نبی امام الانبیاء نے بھی غالباً مسلم شریف حدیث پاکے گل پکی سیاستہ دی حدیث پاکے تیرے تے میرے نبی نے بھی 7 چکر لائے میرے مصطفیٰ نے 7 چکر پسند کیتے امت نو دسیا 7 چکر لانے نے اس واسطے نبیاں دی ادائے رسولاں دی ادائے اللہ دے محبوب بندیاں دی ادائے اور جدو چکر لانے نے پہلے 3 چکراں وچ رمل انج ہلارے لے لے کے اکڑ اکڑ کے چلنا ہے میں کہ مالکا اگے پیچھے جڑا تکبر کرنا ہے تو منع کیتا ہے یہ عمل چنگا نہیں تکبر نہیں کرنا غرور نہیں کرنا اکڑ کے نہیں چلنا والا تمشی فی الارض مرہا تو حکم دینا ہے زمین تے اکڑ کے نہیں چلنا لیکن ایتھے حکم کیے ایک وگلا ایسا آ گیا امام الانبیاء دے غلام جو مکہ و مدینے ہجرت کر کے چلے گئے اور مدینے اندر دیش بھی چھڑیا پردیش اندر نے مال کوئی نہیں جائیداد کوئی نہیں زمینہ کوئی نہیں مکہ چھڑیا مدینے چلے گئے نے اور قسم پرسی دا عالم مفلسی غربت صلح حدیبیہ ہو گئی اور نبی دے صحابہ جب عمرہ کرنے واسطے آئے نا تے لاگر کمزور کدی کھانا کھا لیو کدی نہ کھا دو کدی کھجوراں مل گئیاں کدی بھکھاں کٹیاں بھکھاں کٹ گئی میرے مصطفیٰ دے دیوانے جنگ بدر پہ لڑتے نے کدی احد وچ جاندے نے کدی خندقاں کے پہ کردے نے اور امام الانبیاء دے دیوانے بالکل کمزور ہو گئے میرے مصطفیٰ کریم امام الانبیاء دی سماعت تک آواز گئی کہ ہن مکے دے کافر تانے پہ دیندے نے نیڑے پہ دیندے نے کہندے نے ویکھو غلامان مصطفیٰ دی کنڈیشن ویکھو انہاں دے حالات ویکھو ایویں مریل جے ایویں سکے جے کمزور جے ہن انہاں لطف آیا نہ مکہ چھڈن دا نواں دین اختیار کرن دا میرے مصطفیٰ نے جدو گلاں کنا تک سنیاں میرے مصطفیٰ کریم امام الانبیاء فرمایا میرے غلامو انج کرنا جدو کعبے دا طواف کرنا ہے مکے دے کافراں نو وکھا کے ذرا ہلارے لے کے پہلے دن پھیرے نکے قدماں وچ ذرا انج اکڑ کے چلنا ہے انہاں نو پتہ لگ جائے محمد عربی دے غلام بڑے جرت بہادری والے نے محمد عربی دے غلام بڑی جرت بہادری والے نے ایتھے بہادری شجاعت جرت دا اظہار اے مقصود سی لیکن میں پوچھنا چاہنا امام الانبیاء دے غلام اور نہ تے مکے وچ کفار نے نہ انہاں تانوں سانوں ویکھنا ہے بھی یہ آکڑ کے چل دے نے نہیں پہ چل دے اے ماڑے نے موٹے نے نہ او تانے نہ او مینے میں دعوت فکر دینا فیصلہ باد دے باسیو رحمان آباد سرزمین تے بیٹھن والے جناب محترم رمضان صاحب علامہ عرفان صاحب علماء زی وقار ارباب فکر و دانش میں ایک ذوق دی گل کرنا چاہنا ہن جے کوئی بندہ آکھے پہلے 3 پھیرے اوویں لا لینے جویں آخری 4 پھیرے لانے نے ہن کیڑا کفار نو وکھانا ہے ہن کیڑا اوتھے او جرت بہادری مقصود ہے لہذا اوتھے او دو واسطے سی نہیں اے مسئلہ ہن واسطے بھی ہے علامہ صاحب کیوں ہن واسطے مسئلہ ہے اس واسطے کہ میرے مصطفیٰ دی ادا ہے میرے نبی دے صحابہ نے جویں کعبۃ اللہ دے پھیرے لائے نے اگرچہ ہن او ریزن نہیں ہن سبب نہیں ہن جرت بہادری دا اظہار مقصود نہیں پر تساں اون جی پہلے 3 پھیرے ہلارے لے کے اکڑ کے چلنا ہے آخری 4 پھیرے ہولی چلنے نے تاکہ لوکاں نو پتہ لگ جائے ہے تے عبادت رب دی پر مصطفیٰ دے یاراں دیاں اداواں ادا کرنیاں نے مصطفیٰ دیاں اداواں اچھا دیکھو نا ایک
اتباع الف دعاد طا با الف عین اتباع ہن جدوں جانا نا انج سجی جڑی بغل دے تھلوں دی انج کپڑا لے کے کھبے پاسے انج اوتے پا لینا اے کادے واسطے سی اے انہاں نے جرت تے بہادری تے شجاعت وکھانی سی انج ہل کے تے ذرا اپنا جسم چوڑا کر کے تے کافراں نوں دسنا سی کہ محمد عربی دے غلام ویکھو ایویں مریل جے نہیں سکڑے جے نہیں بڑے جرت نال آئے نے لیکن اج بھی اونجی کرنا ہے دسنا چاہنا جڑے بندے عمرہ کرن جاندے ہو اوتھے جا کے تہاڈی نظر کدی مقام ابراہیم تے پئے گی کدی کعبۃ اللہ تے پئے گی کدی موڈے ننگیاں تے پئے گی پہلے 3 چکر ہلارے لا لا کے چھاتی کڈ کے ذرا اکڑ اکڑ کے چلن تے پئے گی کدی تلبیہ تے پئے گی کدی سفید چادراں تے پئے گی اوئے ایتھے کنگھی نہیں کرنی اوئے خوشبو نہیں لانی پیراں دی تو چھت ننگی رکھنی ہے دھیان کری سلے کپڑے نہیں پانے کادے واسطے اوئے بندگی خدا دی ہے رب دے یاراں دیاں اداواں ادا کر بولو اللہ دے یاراں دیاں اللہ دے نبی دے یاراں دیاں اداواں اللہ تے کہندا سونیا مصطفیٰ تو تے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد میں تے تیرے چلن دیاں اداواں کو نال رکھیاں نے تسی ویکھو نا جدوں مسجد نبوی وچ جانا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ حدیث پاک ہے او کی گل ہے حجرے وچوں سرکار نکل دے مصلی تک جاندے او جڑی جگہ نبی دے قدماں نوں چومدی سی نا ایتھے سبحان اللہ آکھی دی ہے وچوں بندے تھوڑے تھوڑے ہولی ہولی چلے گئے نے تے علامہ عرفان صاحب تے علامہ عمران صاحب جدوں مینوں انہاں آکھیا نا جی اننے بجے خطاب کرنا میں کہا بندیاں تھک کے ٹر جانا انہاں آکھیا جی نہیں بندے انشاءاللہ تعالیٰ بیٹھن گے تہاڈے انتظار تک میں کہا لگ جائے گا پتہ بہندے نے کہ جاندے نے ویسے ہولی ہولی کچھ ہے جڑی ٹھو لا کے بندے سی نا انہاں آکھیا بھی ہو سکدا سانوں ٹھو تو بعد منع کرنا سی پہلے ٹھو چھڈ کے بولو ٹھو چھڈ کے پہلے ہی پر تساں پاویں واری واری سرے چلے جاؤ نذیر صاحب بیٹھے علامہ عرفان صاحب بیٹھے میں دے نہیں جلدی لنگر نہیں کھولن دینا بولو نا نا تساں اپنی مرضی نال ٹائم دیتا میں اپنی مرضی نال تہاڈی جان چھڑنی ہے میں کہا مسجد نبوی وچ یار جد حجرے چوں نکل کے مصلی تے آندا ہوئے گا امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ حجرے چ جدوں باہر آندے عمرے دیاں گلاں تے روک کے مسجد نبوی وال تیری توجہ دوا دیو کیونکہ انہاں دا عمرہ اوتھے مک جاندا ساڈا عمرہ یار دے دیس جا کے مکدا ہے قبولیت دیاں گلاں اوتھے دعاواں اوتھے میرے مصطفیٰ دا چہرہ ویکھنے ریاض الجنہ دے اندر جانے جنت دے باغاں وچوں باغ اس واسطے وے حجرے چوں میرا مصطفیٰ نکلدا ہن مصطفیٰ دے قدم لگ دے اوہی قدم نے لا اقسم بہذا البلد انت حلم بہذا البلد والے جڑے مکے وچ لگن تے مکے دیاں قسماں نے تے یار مدینے وچ جاوے تے مدینے دیاں قسماں نے وجہ چونکہ یار دے قدم نے وجہ یار دی ٹوری ہے میرا مصطفیٰ چل کے جتھوں بار بار کدی مصلی تے جاندے کدی مصلی تو واپس آندے میرے مصطفیٰ اعلان فرمایا لوگو سن لو جڑا جڑا بندہ یہ میرے قدماں دے جتھے جتھے پیر دے نشان پیندے رہے نے ایتھے آ کے بیٹھ جائے گا او سمجھ لو جنت دے باغاں وچ آ کے بیٹھ گیا ہے اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں ہر ویلے ہیں جس تھان تے رحمت ٹھاٹھا ماردیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں جس دم آندا یاد مدینہ جس دم آندا یاد مدینہ اللہ دی سو ٹھردا سینہ جس دم آندا یاد مدینہ یاد مدینہ یاد مدینہ اللہ دی سو ٹھردا سینہ سو رب دی کیا باتاں یارو اس نبوی گلزار دیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنا گلیاں مدنی یار دیاں ملک عرب دیاں
نیند بہتی ہوندی اچھی آکھو سبحان اللہ ملک عرب دیاں ملک عرب دیاں پاک فضاواں پاک فضاواں پاک فضاواں ملک عرب دیاں پاک فضاواں خلد بری تو ود کے تھاواں خلد بری تو ود کے تھاواں جنت نہیں کر سکتی رساں تیبہ دے بازار دیاں اللہ دکھاوے سجنا مدنی یار دیاں تے جتھے بانگ بلال سناوے جتھے بانگ بلال سناوے جتھے بانگ بلال سناوے باندہ بن جبریل بھی آوے نوری پہ صلواتاں پڑھ دے نوری پہ صلواتاں پڑھ دے کیا اللہ بھی خواہ سجنا یا گلیاں حجر اسود نو بوسا دینا نا احرام بننے ہیں طواف شروع ہے اور پھر مقام ابراہیم توجہ فرماؤ تو وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی مقام ابراہیم نے مصلی بنا لو جلدی نال بس جلدی نال 5-7 منٹ دی گل رہ گئی وہ حجر سی ابراہیم نبی دا پیر آیا تے مقام بن گیا مقام قیام دا ظرف ہے وہ جگہ جتھے بندہ کھڑا ہوندا ہے جدو کھڑا ہوندا ہے تو پیر رکھ کے کھڑا ہوندا ہے نا مقام توجہ دلاندا ہے لفظ اللہ حجر ابراہیم نہیں آکھیا مقام آکھیا اس واسطے کہ حجر سی نبی دے پیر لگے تے مقام بن گیا میرے مصطفیٰ دے نال فاروق اعظم ٹردے ٹردے اس پتھر دے گول آئے 360 پتھر کعبے چوں کڈ کے باہر مارے ایک کو رکھیا جدے تے خلیل اللہ دے نقش محفوظ ہیں آکھیا مصطفیٰ سونیا عمر چاہندا ہے اے جڑا حجر نو مقام ابراہیم بنایا اینو مصلی نہ بنا لئیے ہوئے شام نہیں پہ اللہ کے وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی وہ جڑی راہ عمر فاروق دی فرشتے وے رب دی یوہی رہے فرمایا ابراہیم نے حجر نو مقام بنایا عمر نے انہوں مصلی کر دیتا ہے حکم ہویا طواف کرن تو بعد پتھر دے سامنے کھلو کے سامنے رکھ کے کعبے دی ڈائریکشن تے پتھر دی جدو عمرہ کرنا والے نے جا کے عمرہ کر کے طواف کر کے جدو 2 نفل پڑھنے نے 2 نفل اللہ نے واجب کر دیتے ادروائز وہ جڑا طواف ہے وہ اللہ قبول ہی نہیں فرماندا وہ مقام ابراہیم نو سامنے رکھ کے مینوں دسو ہاں ذرا ابراہیم علیہ السلام نبی دے پیراں دا خیال تے آندا ہوئے گا جدو اوتھے نفل پڑھدے نے بولو جڑی ربنا وابس فیہم رسولہ مصطفیٰ دی ولادت دی دعا منگی نماز پڑھدے واسے میلاد دا بھی دھیان تے ہوندا ہوئے گا پتھر جو سامنے ہی ہے اکھاں میٹ کے تھوڑی نماز پڑھنی ہے پتھر سامنے کعبہ سامنے خلیل اللہ دے قدم بھی یاد آندے قدماں دے نشان وچ نے رب نشان محفوظ کر کے لوکاں نو دسیا فرمایا نماز پڑھنے ہیں نماز دے اندر کدی ولیاں دا تذکرہ کدی نبیاں دا تذکرہ قرآن سارا ہی ہے یہ ہوئی ہے کدی والدین دا تذکرہ کدی اصحاب دا تذکرہ کدی ازواج دا تذکرہ کدی اہل بیت دا تذکرہ بولو بولو بندگی خدا دی بولو بولو عبادت خدا دی یاداں میرے رب دے نیکاں بندیاں دیاں محبوباں دیاں بولو جدو مقام ابراہیم التحان کیتا تے کسے دی ادا سامنے آئی جدو تقبیل حجر اسود او جڑا چمنا ہے آج تو عمر فاروق جدو پتھر دے سامنے آئے نا فرمایا نہ تو نفع دے سکنا نہ نقصان دے سکتا ہے عمر تینو کدے نہ چم دا جے میں تینو چم دیا مصطفیٰ نو نہ ویکھیا ہوندا اچھا گل ہولی کرو تے بندے سبحان اللہ سوچن دے پیندے نے کہندے 2 فٹ خطیب اونچا جا کے گل لگے گل چنگی ہوندی ہے سبحان اللہ کی دی ہے اچھا پتھر نفع نہیں دیندے
نقصان نہیں دیندے پتھر نفع بھی دیندے نے نقصان بھی دیندے نے بولو پتھر نفع دیندے نے نقصان دیندے نے اللہ دے حکم نال دیندے نے حضرت عمر فاروق نے آکھیا تو بذات خود تے کچھ نہیں کر سکدا رب حکم دے تے کر سکدا جے نفع نہیں دیندے تے پھر مقام ابراہیم والا پتھر اوتھے کی لینا ہے بولو نا صدقے جاواں پیغمبر خلیل اللہ دے پیر سامنے رکھنے نے تے ہن جدوں نفل پڑھنے نے نفل واجب نے طواف قبول نہیں ہوندا عمرہ کرن والےو جنہ چر مقام ابراہیم دی یاد تازہ نہیں ہوندی میرے نبی خلیل اللہ دیاں یاداں تازہ نہیں ہوندیاں حجر اسود نو چومنا چوم نہ سکے اوتھے رش ہوے حکم ہے دکھ انج چوم کے اودے والے اشارہ کر دینا ہے انج چوم کے اشارہ کر دینا توجہ میرے ال انج چوم کے اشارہ کر دینا ہے میں سارے مکاتب فکر دے علماء نو ہاتھ جوڑ کے پوچھیا میں کیا ایتھے انج چوم کے ہاتھ اشارہ کر دئیے انہوں تساں استلام آکھ دیو سارے جا کے کر دیو تہاڈے مسلک اندر جائز ہو جاندا ہے اسی جدو اشہد ان محمد رسول اللہ تے انج ہاتھ چوم کے اکھاں تے اشارہ کریے تسی کہندے ہو مصطفیٰ دا نام کیویں چوم دیو پے تسی تے انگوٹھے چوم دیو میں کہا جویں حجر اسود نو چوم نہ سکے دوروں چوم کے انج دوروں ہی انج چوم لینے ہاں اشارہ کر دینے ہاں انہوں استلام آکھیا جاندا ہے جویں تیرا استلام ہو جاندا ہے اسی تصور وچ جانے جانا نو رکھنے اپنے یار نو رکھنے ہاں اپنے محبوب نو رکھنے ہاں انج چمنے ہاں اسی کہنے ہاں آدم نبی دیاں انگوٹھیاں وچ او جڑا نور مصطفیٰ آیا سی تصور وچ لے آ کے یار دا نام چم لینے ہاں جویں تیرا استلام جائز ہے ایویں ساڈا بریلویاں دا انگوٹھے چمنا وے آئے ہائے ساڈا بریلویاں دا انگوٹھے چمنا وی جائز ہے ہن صفا تے مروہ تے آ جاؤ اللہ فرماندا ان الصفا والمروہ من شعائر اللہ اللہ فرماندا صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے میں کہ مولا شاعر اللہ فرماندا حاجرہ ایتھے دوڑ دی رہی ہے او دیاں دوڑاں چنگیاں لگ دیاں نے مولا کیویں صحیح کرنی ہے فرمایا جتھے حاجرہ ہولی ہو گئی اوتھے ہولی چلنا ہے جتھے تیز ہو گئی اوتھے تیز چلنا ہے میں کہ نیکاں لوکاں دیاں اداواں جدوں بخاری شریف کھولی میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار نے کچھ جنگی سوار بھیجے یمامہ والیاں ول نجد والیاں ول جدو اہل یمامہ ول جنگی سوار گئے نا اتھو جا کے قبیلہ بنو حنیف دا ایک آدمی جڑا یمامہ والیاں دا گورنر ہے انہوں گرفتار کر کے مسجد نبوی دے آ کے تھملے نال بند دیتا اے یمامہ دا گورنر اج فلسطین تے اسرائیل حملہ آور لوگو مسلم ریاستان دے شہزادے جڑے نے انہاں دی جان نکل دیئے اسرائیل دی آنکھاں میں چکھاں پا کے کلا نہیں کر دے امام الانبیاء دے غلاموں نبی دے صحابہ جا کے دوجے صوفیاں دے گورنر انہاں نو ہاتھ کڑیاں لا کے جنگی قیدی بنا کے مسجد نبوی دے پلر نال بن کے کھڑا کر دے مسجد نبوی دے تھملیاں نال مسجد نبوی دے تھملیاں نال اور دوجے صوبیاں دے گورنر دوجے قبائل دے سردار جنگی قیدی بنا کے لیا کے رسیاں نال بن کے کھڑے کر دیندے سمامہ بن نوسال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے سمامہ بن نوسال قبیلہ بنو حنیفہ دا آدمی یمامہ والیاں دا سردار نجد دے علاقے وچ یہ سردار گورنر مسجد نبوی دے پلر نال بند دیتا امام الانبیاء مسجد نبوی دے اندر آئے میرے نبی نے سمامہ والے ویکھیا فرمایا کیفا حالک سمامہ تیرا کی حال ہے انہیں آکھیا سونیا ٹھیک ہاں میرے آقا فرمایا تیرے نال کنج دا سلوک کیتا جائے انہیں آکھیا سونیا چھڑ دیو تے احسان ہوئے گا شکر ادا کرانگا آقا جی جے مینوں تسی قتل کر دیو گے تے میں انج دے کم بتھیرے کیتے نے بندا انجی ہے تے قتل کر دیو گے تے میں اے دا حقدار ہوں تے سونیا چھڑ دیو گے تے بڑا احسان ہوئے گا میرے نبی پاک آئے مسلح تے نماز پڑھائی واپس پھر ٹر گئے میرے نبی دا مسجد وچ آونا ویکھدا ہے میرے نبی دا کردار ویکھدا ہے میرے نبی دی رفتار ویکھدا ہے میرے نبی دیاں اداواں ویکھدا ہے میرے نبی دیاں اداواں ویکھدا ہے آخری گل پیا کرنا حاجیو حج کرن جاندے ہو عمرہ کرن والے عمرہ کرن جاندے ہو یاراں دیاں اداواں نو سینے نال بسا لیا جے جدوں مسجد نبوی
نبی وچ جاؤ گے اپنے ذہناں وچ گلاں رکھیا جے ایتھے بلال حبشی پھردے رہے اے او جگہ ہے جتھے مولانا جامی پیار نال آندے رہے اے او جگہ ہے جتھے میرے نبی دے صحابہ پھردے رہے جتھے گنبد خضرا دا مکین چلدا رہیا جتھے عشاقان مصطفیٰ چلدے رہے صفا تے مروہ تے نیک بندے چلدے رہے اے ساریاں نیکاں لوکاں دیاں اداواں نے سمامہ بن نسال اوے تھملے نال بنیا ہویا ہے میرے نبی نے بس اینی گل کیتی میرے آقا حجرے وچ تشریف لے گئے دوجے دن پھر آئے میرے آقا فرمایا سمامہ کی حال ہے تیرا انہیں آقا سونیا ٹھیک ہے وہی سوال سے جواب ہوئے میرے آقا نے اور کوئی گل نہ کی تھی آقا گلنا کر کے ٹر گئے میرے نبی دی محبت وچ گرفتار ہو جاندہ ہے نبی دے پیار وچ گرفتار ہو جاندہ ہے زلف محبوب دا اسیر ہو جاندہ ہے زلف محبوب دا گرویدہ ہو جاندہ ہے نبی دی محبت وچ ڈوب جاندہ ہے کھب جاندہ ہے پھر تیسرا دن آ گیا امام الانبیاء مسجد نبی وچ پیر جو رکھیا سمامہ تھملے نال بنیا ہویا ہے میرے آقا نے فرمایا سمامہ نو کھول دیو سمامہ نو کھول دیو نالے سمامہ دا حال چال پوچھیا سمامہ نو کھول دیو سمامہ نو کھول دے دیتا پر او دے دل دے اندر محبت مصطفیٰ دا دریا ٹھاٹھا پیا مار دے عشق مصطفیٰ دا اے دریا موجزن ہو گیا ہے سمامہ بن نسال اتھا مسجد جو باہر نکلیا سامنے قریبی باغ اندر جر گیا اتھے جا کے غسل کیتا غسل کر کے واپس مسجد چاہ گیا آگے کہندہ سونے میں نو کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو وہ کیڑے قیدی نے جنہاں نو آزاد کر دیو وہ آزادی قبول نہیں کر دے پھر بھی یار دے قیدی بنندہ ارادہ رکھ دے رہے آئے ہائے ہائے یار دے زلفان دا اسیر بنندہ ارادہ رکھ دینے یار دیاں زلفان دا اسیر بنندہ ارادہ رکھ دینے کملی والیاں کلمہ پڑھا دیو میرے نبی نے کلمہ پڑھایا نالے کلمہ پڑھ دائے نالے ہنجوان دی چڑی لگ دی ہوئے گی محبت پیار نال کہندہ یا رسول اللہ یا حبیب اللہ جنہ چر میں تانوں ویکھیا نہیں سی جنہ چر تانوں ملیا نہیں سی آقا جی میں نو تاڑے چہرے نالوں کسے دا چہرہ اور پیڑا نہیں سی لگدا یعنی تانوں سب تو زیادہ برا جاندہ سا آقا جدوں دا تانوں ویکھ لیا ہے اور تاڑے چہرے نالوں ود کے کسے دا چہرہ چنگا نہیں پیا لگدا آخری جملے یار سونیاں جنہ چر ملیا نہیں سی تیرا شہر کسے دے شہر نالوں زیادہ سونیاں اس شہر نو باقی شہران نالوں میں زیادہ برا جاننا سا جدوں دا سونیاں تانوں مل لیا ہے اور تیرا شہر باقی شہران نالوں چنگا لگ دے سونیاں جنہ چر ملیا نہیں سی تیرے دین باقی دینہ نالوں برا جاننا سا اور میں نو تیرا دین باقی دینہ نالوں چنگا لگ دا ہے کیونکہ حقیقی محبت ہوندی کہ محبوب دی ہر ادا محبوب ہوئے پیغام لے لو خطاب ختم ہو گیا سکے نعرے مارے صدقے یا رسول اللہ پڑوسیاں نو تنگ کرے میرے نبی نے ایک رول ماڈل بن کے ایک لوگاں لی نقشہ دیتا شریعت دا اصلی محبت ہو دی جڑا اپنی بیوی نال اونج سلوک کرے جی میں میرے مصطفیٰ نے سلوک کر کے دکھایا توجہ ماں باپ دا اونج ادب کرے جی میں میرے مصطفیٰ نے لوکاں نو حکم دیتا کیونکہ محبوب دی ہر ادا محبوب ہوندی ہے انج نہیں ہوندا کہ آکے میں تیرنا پیار بڑا کرنا پر تو بولنا میں نہیں چنگا نہیں لگدا تیری ٹوری چنگی نہیں لگدی تیرا کردار چنگا نہیں لگدا وہ پھر منافع کے پیار نہیں کردا محبت ہے کہ محبوب دی ہر ادا صحابہ تے نماز پڑھ دیاں سرکار وال ویندے سی کھانا کھان دیاں سرکار کدو شریف رغبت نہ کھاندے تے صحابہ کدو کھان لگ پیندے سی صحابہ تے سرکار دیاں اداواں نو اپناندے سی محبوب نے جویں بیوی نال محبت دا طریقہ دسیا جویں والدین دا ادب دسیا جویں پڑوسیاں دے حقوق دسے جویں رشتہ داراں دے حقوق دسے جویں آپس اندر سوسائٹی وچ معاشرتی سیاسی سماجی میرے نبی نے جڑے رہنما اصول دیتے جنگاں دے اصول دیتے میرے نبی نے حکومت دا طریقہ حکمراناں نو دسیا بولو بولو
میرے نبی نے جنگی قیدیاں دا طریقہ لوکاں نوں دسیا میرے نبی نے سیاست دا انداز لوکاں نوں سکھایا میرے نبی نے عدالت دا عدل و انصاف لوکاں نوں سکھایا میرے نبی نے صلہ رحمی دا طریقہ لوکاں نوں دسیا اصل محبت ہوے جڑا محبوب نال محبت کرے تے محبوب دیاں اداواں نوں اپنائے حج کرن جائے تانوں پتہ ہوے محبوب دیاں اداواں نے نماز پڑھے تے نماز دے وچ کدورت بغض کٹ کے محلے داراں نال نماز سلام پھیر کے سارے مل کے جائے کیونکہ انہیں پڑھیا ربا نغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب سارے ایمان والوں دی بخشش دی دعا کر کے وہ بندہ جدو ٹریا انہیں دسیا بغض نکل گیا کدورت نکل گئی حسد نکل گیا سارے دی بخشش دا دعا منگ کے اعلان کر کے محبت تے پیار دا سلوک کر کے اس مسجد جو چلاں لہذا جڑے لوگ عبادت کر دے ہو نماز پڑھ دے ہو روزے رکھ دے ہو ریاکاری تو اللہ سانو سارے محفوظ فرمائے زندگی یہ ہوئی ہے 60 سال دی 65 سال دی 50 سال دی 30 سال دی 20 سال دی خدا بہتر جانے سا آیا پھر نہ آیا لہذا کوشش کرنی چاہیے نماز پڑھو تو محبت مصطفیٰ وچ ڈب کے جڑی گزر گئی اللہ تو معافی اگوں اسی سمجھا کہ کلیاں نمازاں عبادت ہے روزے رکھے عبادت ہے ادھی راتی شاپر پار کے فجر لے گوانیاں دے بوئے کے شاپر سٹیا اسی تے جاتا جدی نماز پڑھی صدقے یا رسول اللہ اگلے باہر نکل کے پھر ہار پوندے نے کہندے کیڑا بندہ بغیرت جڑا ایتھے سٹ گیا ہے عبادت کلی نماز نہیں روزہ نہیں زکات نہیں حج نہیں جہاد نہیں گوانڈیاں نال چنگا ورتاوا بھی عبادت ہے ہر او چیز عبادت ہے نا جڑا شریعت نے حکم دیتا قرآن اندر حدیث اندر وہ سور دے مزے سن پیغام لے لو ماں باپ دا ادب کیتا قرآن نے آکھیا بندگی اللہ دی قرآن کہندا نبی تے درود پڑھو قرآن دا حکم منیا ان اللہ و ملائکتہ عبادت اللہ دی بولو نا بیوی دے حقوق شوہر دے حقوق بہناں بھائیاں دے ماں باپ مر جان بہناں دے حصے کھا کے ڈکار نہیں لوکی مر دے حج کرنے عمرے کرنے مسیتاں بنانیاں مدرسے بنانے بڑے نعرے مارنے عاشق رسول نے جناب پہلے انہیں ساڈے وچ بہناں حصے نہیں لیندیاں ہوندیاں اچھا جی تواڈے وچ وکھرا اصول ہے شریعت نے تے اصول دیتا ہے انہاں نوں دیو بولو نا اے جڑیاں عبادتاں اللہ نے حقوق اللہ دے ضمن اندر حقوق العباد دے ضمن دتیاں وہ سارے حکامات تے عمل کر کے پھر جدو بندہ چھوٹی جی زندگی 60 سال دی 50 سال دی گزار کے جدو دنیا تو جاندا ہے نا کل نفس ذائقۃ الموت 500 ملائکہ حدیث دستی ہے ملک الموت مرد مومن دی روح قبض کرنے واسطے 500 ملائکہ دے جھمگٹے وچ آندے کنے ملائکہ اللہ جانے جی لنگر دا ٹائم ہے ٹھنڈ بڑی لگدی ہے مینوں پسینہ آیا ہے یا تہاڈا کچی آبادی دے تے رستیاں وچ ایتھوں گڈی لے کے آنا تے جانا سب تو بڑا جہاد ہے تبلیغ دا ملت چوک تقریر آ کے سن لو وہ سوکھی لگدی ہے اینے کی علاقے دے وچ گڈی لبیڑ کے اگلے دن پوری دیہڑی لا گڈی دھوانی ہے تسی دسو نا تساں ہن 12 بجے تک میرے تے احسان چاڑھ دے ہونے بھی بیٹھے ہیں علامہ صاحب رب دا نام جان چھڈو میری تے اگوں دیہڑی ورکشاپ تے لنگنی گڈی دھواندے 3-4 گھنٹے اس جہاد دا ثواب کنے دینا ذرا منہ چھوں چہرے جورے سیدھے کر کے اکھاں کھول کے میرے ول ویکھو نا میں تانوں ایک میسج پیا دینا رحمان آباد والےو پیغام پیا دینا اے علماء دی تبلیغ دا بھی صلہ دیا کرو تساں تے دتا ہے ماشاءاللہ 18 سال علامہ صاحب آئے نے بھائی جی 6 مہینے نہیں مسیتے رہن دے اگلے بندے 6 مہینے بعد ہی اگلے کہندے نے اچھا 6 مہینے ہو گئے نے مکان 5 مرلے دا بنا لیا نے گڈی لے لی ہے ماشاءاللہ ہن تے نویں ہونڈا کڑا لی ہے تینوں ایویں تکلیف ہوئی جاندی ہے کڑا اونے لئی تینوں ٹھڈے جاویں پیڑے او جیڑا بندہ 40 سال تیری مسجد امامت پیا کردا ہے جے او کسے جگہ تے نوکری کرے تے مینوں دسو نے زندگی نہیں دتی بولو نا اونے ریٹائرمنٹ نہیں سی لینی اونے کاروبار نہیں سی کرنا یہ پوری زندگی گزار کے اوے امام صاحب نے ایتھوں ہی گھر بنایا ایتھوں ہی گڈی لئی ہے اسی تے یار بندہ پوچھے بھی اونے ساری زندگی دیتی ہے انہیں ان بچہ نے رہن لی جے گھر بنا لیا کوئی اور نوکری کرتا تو پھر بھی انہیں گھر بنانا ہی سی نا او دی زندگی او دیاں کاوشاں انہیں بہنا بھرا چھڈے رشتہ دار چھڈے سارا کچھ چگا چو کے تیرے محلے جا کے بیٹھ گیا پوری زندگی بولو نا باقی 8 گھنٹے ڈیوٹی کر کے شامی پھر گھر بہنا بھراواں دے اندر امام او بیچارہ مجاہد جڑا اپنا دیس چھڈ کے تیرے دیس وچ جا کے بیٹھ گیا میں ایک میسج دیتا ہے محبت مصطفیٰ دا میسج کی یار دیاں اداواں نو ادا کرنا ہے